مسجد کافی عرصے دی پہلے دی بنائی سی، محراب کا کام ویکھے محراب تو کوئی نہیں ملا، پتہ نہیں میرے خدا دوبارہ بنائے انہیں کی کرتے ہیں، اس مسجد تو چھوٹا آ جا ہوں دسا جو تو کام اسی کر دے سا بالکل ہی چھوٹا سا نہیں جو تو مسجد دا کام کیتا ہے چلائی دا ماسٹر سے ساری چھت جڑی سی نا پلستر کیتی سی، تے دو دن چ میں ڈھائی دیا پلستر کر گیا سا چھت، ہوں بتائی مسجد